بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا دے سارے سجناں نوں عاقب ستیانوی دی طرفوں السلام علیکم۔ لوک وراگ توں اساں اک سلسلہ شروع کیتا ہے، ہسدے رہو تے وسدے رہو۔ ہسدے رہو تے وسدے رہو دے حوالے نال اج دا لطیفہ۔ گدڑ اک نوں نا جنگل وچ کتیاں چھک رکھیا۔ اچھا جی۔ انج چھک دتیاں نے بھئی بھجدا بھجدا کسے ہور گدڑ دی کھوڈ وچ وڑ گیا۔ اچھا۔ اوہ کو گدڑ جس دی کھوڈ آ، اس آکھیا خیر تاں ہئی، انج چیتے نکلے ہویا تے میری کھوڈ وچ وڑیا آیا۔ اس آکھیا بھاؤ کائی نہ پچھو، برادری میرے مگر ہے تے مینوں آہدن میں پرنی۔ اچھا۔ میں پرنیندا نہیں۔ ٹھیک۔ اس آکھیا توں نوں پرنیندا تے پاگلا میرا جے کوئی کرا، میں تینوں پتہ نہیں اتنے عرصے دا کوارا، اتنے عرصے دا جیہڑا نا میں انجے بیٹھا تے تینوں کوئی نہیں پتہ۔ اس آکھیا باہر نکل کے توں پرنی جا۔ اچھا۔ میں تاں پرنیونا کوئی نہیں۔ او گدڑ چب چب نا باہر نکلیا تے اگوں ویکھے اس تاں کتے، کتے اوہنوں اول چایا۔ ٹھیک۔ پورے جنگل وچ انہاں نوں گھیل گھیل کے نا ساری رت لگی ہوئی نا، انگلاں چک لگے ہوئے تے اپنی کھوڈ جس لے آیا نا تے اس ویکھیا پہلے جیہڑا گدڑ لکا پیا ہے، اس آکھیا مبارک ہووی۔ اس آکھیا کیہی مبارک؟ اس آکھیا جیہڑی رنگ شنگ تروکی ودا ہے، مینوں تاں معلوم ہوندا منگی آیا۔ اس آکھیا نہیں، منگیا شنگیا کوئی نہیں، میں باہر نکلیا تے باہر کتے بدھے آ، انہاں مینوں اول چایا تے آہ ویکھ لا، انہاں مینوں میرا آہ حال چا کیتا ہے۔ اس آکھیا خیر میارے، اللہ واسطے دے رشتیاں چ ایہو جیہے گسے کرے۔ کیا بات۔ اللہ واسطے دے رشتیاں چ ایہو جیہے گسے کرے لگے آئے۔ واہ عاقب بھائی واہ۔ واہ عاقب بھائی واہ۔ زندگی ہو گئی۔